صحیح مسلم پاک دی حدیث مبارک ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بڑے پیارے صحابی نے آپ نے اس چیز نو بیان کر دے ہویا، آپ نے فرمایا کہ حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم جس وقت اللہ دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ موجود نہیں ہوئے گا، اس وقت اللہ اپنے بندیاں وچوں 7 بندیاں نو عرش دا سایہ عطا فرمائے گا۔ جس طرح گرمی دی شدت ہر بندہ پریشان، معاملات پریشان، لیکن حضرت جی یہ دنیا دا مقام ہے، کئی اسباب پیدا ہو سکتے نے، کوئی پنکھے دے نیچے بیٹھ رہی ہے، کوئی یو پی ایس لگا کے بیٹھ رہی ہے، کوئی اے سی لگا کے بیٹھ رہی ہے، کوئی ایئر کولر لگا کے بیٹھ رہی ہے، یعنی کئی اسباب نے گرمی دی شدت کم ہو جاندی ہے تے جتھے محشر دا میدان سجیا ہوئے گا، جتھے سارے انبیاء، سارے پیغمبر، سارے رسول بس سر جھکائے کھڑے ہونگے، جس بھی نبی دی بارگاہ دے اندر جان کے کوئی پیغام دیں گے، اذهبوا الى غیری، اذهبوا الى غیری، جسی کچھ نہیں کسی اور دے مقام تے جی اتھے رب دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا تے اسی انہاں بندیاں دے اندر ساڑھا شمار ہو جائے، اللہ سانو بھی عرش دا سایہ عطا فرما دے گا۔ وہ 7 بندے سماعت فرماؤ تے کوشش کرے آجے کہ زندگی دے اندر ایسا عمل ہو جائے کہ انہاں 7 چیزاں دے ہوتی عمل ضرور ہو جائے۔ مسلم پاک دی حدیث مبارکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے صحابی آپ اس چیز کو بیان فرما دیں، سرکار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دے حبیب تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا 7 شخص ایسے نے جنہاں نو اللہ جس وقت عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ انہاں 7 بندیاں نو اپنا عرش دا سایہ عطا فرمائے گا۔ بخاری اور مسلم دی حدیث مبارکہ ان سنیے پیغام کہ حضور تاجدار کائنات نے فرمایا پہلا بندہ ہوئے امام العادل، عدل کرن والا امام ہوئے، یعنی مثال دے دینا جڑا بندہ عدل انصاف کرن والا ہے، جس وقت رب دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اس عدل کرن والے بندے نو اپنا عرش دا سایہ عطا فرمائے گا۔ دوسرا نوجوان حدیث مبارکہ پہ پڑھ رہے ہیں کہ کوئی جملہ سونے دے پانی دے نال لکھن والا جملہ، اللہ دے حبیب تاجدار کائنات نے فرمایا دوسرا وہ جوان جدی نشو نما اللہ کریم دی عبادت ہی عبادت کے اندر گزری ہو گئی، او دا وقت، او دی پرورش، او دا مقام، او دا بچپن، او دی جوانی اللہ کریم دی عبادت اور ریاضت کے اندر گزری ہوئے، اللہ اس نوجوان نو بھی عرش دا سایہ عطا فرمائے گا۔ تیسرا بندہ ان پیغام کو سنیے، اللہ دے حبیب تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جس وقت عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ 7 بندیاں عرش دا سایہ عطا کرے گا۔ 2 بندے میں دس دے کہ ایک امام العادل ہوئے، عدل کرن والا ہوئے، ایک وہ نوجوان جدی نشو نما اللہ کریم دی عبادت اور ریاضت کے اندر گزری ہوئے۔ ہن تیسرا بندہ حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اللہ اس بندے نو عرش دا سایہ عطا فرمائے گا جدا دل رب دے گھر مسجد اندر لگدا ہوئے، جدا دل اللہ دے دربار کے اندر مسجد اندر آکے جنہوں سکون ملے، جنہوں تسکین ملے، کالی نہ پوے، حضرت ٹائم ہو گیا ہے، جدا زیادہ تر وقت چونک تے بازار تے گلی تے محلے تے چونکاں چ نہیں گزرے، بلکہ جدا وقت رب دے گھر دے اندر گزرے اور دا دل رب دے گھر دے نال لگ جائے۔ اللہ دے حبیب نے فرمایا جس وقت عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اس بندے نو بھی عرش دا سایہ عطا فرما دے گا۔ ہن چوتھا بندہ اللہ دے حبیب تاجدار کائنات نے فرمایا جڑا بندہ اللہ دی رضا واسطے کسے نال دوستی رکھے،
کہ یار اے بندہ رب دی رضا دے اندر راضی رہتا ہے، بندہ عبادت تو گزار ہے، بندہ متقی ہے، بندہ پرہیزگار ہے۔ اس دی وجہ تو دے نال یاری ہے کہ رب دا بھی بڑا فرما بردار ہے، اللہ دے نبی دا بھی بڑا فرما بردار ہے۔ فرمایا دی یاری ہوئے تے رب دی رضا باسی ہوئے، اس بندے دے نال دی ناراضگی ہوئے، دشمنی ہوئے تے رب دی رضا باسی ہوئے۔ چوتھا بندہ اللہ انہوں میں جدی یاری تے جدی ناراضگی رب دی رضا باسی ہوئے، اللہ اس بندے نوں میں عرش دا سایہ عطا فرما دے گا۔ اللہ اکبر۔ پنجواں بندہ اللہ دے حبیب تاجدار کائنات نے فرمایا جس نوجوان جس بندے نوں عورت خوبصورت ہوئے، جمال والی ہوئے، جو برائی دے مقام واسطے بندے نوں دعوت دوے، جو بندہ اللہ دے خوف کلو ڈر جائے، رب دی بارگاہ دی پکڑ چو ڈر جائے اور کہے نا میں اس برے مقام تے نہیں آ سکتا، رب بھی ناراض ہوندہ ہے، رب دا حبیب بھی ناراض ہوندہ ہے۔ اللہ دے نبی نے فرمایا جس وقت دنیا دی تھوڑی جی لذت واسطے بندہ انکار کر دے نا، اس وقت پھر انعام اے مل دے، اللہ عرش دے سائے دے وچوں اس بندے نو سایہ عطا فرما دے گا۔ کہ عورت پکارے گناہ دا پیغام لوے تے بندہ رک جائے، کہے نہیں سائیں ناراض ہو جاندے ہیں، مالک ناراض ہو جاندے ہیں۔ اللہ نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا پھر اسی انعام داواں گے جس وقت کوئی سایہ کائنات دا نہیں ہوئے گا، میدان سجیا ہوئے گا تے اس اپنے بندے نوں عرش دا سایہ عطا فرما دے گا۔ چھواں بندہ اللہ دے نبی تاجدار کائنات نے فرمایا چھٹا بندہ کہ جڑا بندہ رب دے رستے دے اندر مال صدقہ کرے، خیرات کرے۔ اج حضرت جی ساڑا ماحول ہوتا ہے، اسی رب دے رستے جو خرچ کر کے تے اسی کہنے حضرت جی نہیں دیر تک اعلان نہ ہوئے گزارا نہیں ہوندہ، پینڈ نوں پتہ نہ چلے گزارا نہیں ہوندہ، لیکن سنو پیغام سائیاں دا کی پیغام ہے۔ حضور تاجدار کائنات نے فرمایا جڑا بندہ رب دے رستے دے اندر مال صدقہ کرے، خرچ کرے، خیرات کرے، پھر انہوں چھپائے کہ کسے بندے نوں پتہ نہ چلے، جنہوں پتہ لگوانا سی انہوں دے رستے تے مال خرچ کیتا ہے، جنہ دی رضا چاہی دی سی انہوں دے دربار دے اندر تے مال خرچ کیتا ہے۔ حضور تاجدار کائنات نے فرمایا انہاں چھپائے کہ دائیں ہاتھ دے نال صدقہ دے رہے ہیں، بائیں نوں بھی خبر نہیں ملی، اللہ اس صدقہ کرن والے بندے نوں بھی عرش دا سایہ عطا فرمائے۔ ستواں بندہ سماعت کرو، اللہ دے نبی تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا حضرت ظاہری ماحول ہو رہے پتہ تیودو چل دے جس وقت تنہائی دے اندر بندہ کلہ بیٹھا ہوئے تے پھر دل دے اندر خوف خدا ہوئے۔ اللہ دے نبی تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ستواں بندہ بیان کر لگا، حضور فرمایا جدی تنہائی ایسی عظیم تنہائی ہوئے جدو بندہ کلہ بیٹھا ہوئے تے اپنے رب کو ڈرتا ہوئے تے پھر اس خوف دی وجہ تو دی آنکھ دے وچوں آنسو جاری ہو جائے، اللہ نو نکل دا ہویا آنسو انہا کو پسند آندہ ہے، رب دے حبیب نے فرمایا اللہ اس بندے نو بھی اپنے عرش دا سایہ عطا فرما دے گا۔ اللہ سات بندے دعا کریا کرو اللہ انہا سات بندیاں دے اندر ساڑھا بھی شمار فرمائے۔ آؤ